الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تمام محفل سے کی طرف سب السلام علیکم حاضری سید کی لجکار سرکار دی لینا دینا برات دا جگ جیندیاں دے میلے کمالا حسن کوئی تو شاعر نے لکھیا پڑھ کے بسم اللہ تیرا صفت و سکین جڑا مالک کل سنسار دائے پتھران دے وچ روزی دیتا پیا سب دل کم سوار اس صفت کرم لگیا آندی شرم مینوں جو حال ساتھ کردار دائے قسم رب دی کر تباہ دیتا پر بھو یار دا یار مبارک پھر شاعر نے کیا وگیا جس مصنف دا نیر نائی انہوں قلم چلان جاتا وگیا جس مصنف دا نیر نائی انہوں قلم چلان دا کیا کہ گل سن کے جنہیں نہیں عمل کرنا انہوں گل سنان دا اور جڑا آئے مہمان نو جاندہ نہیں انہوں کسے وال جاندہ کیا کہ جدی واز ملال دے وانگ نہیں انہوں سنان لگاندہ کیا تو ادھی رات نہیں سفر جو طے کرتا انہوں سفری صداردہ کیا کہ سفری جو نہیں یار بنا سکتا کلی راہ وچ پاندہ کیا تو قابل گول گول شاعر لکھیا صبح اٹھ کے نماز دا جڑا منہ ویکھے انہوں کعبے وال جان دا کیا کہ او جدے دل دا قلب نامول کھڑکے انہوں ٹل کھڑکان دا کیا تو جڑا پنجا سے 12 دا ہوئے مڑ کر انہوں اشر چڑان دا کیا کہ جڑی محفل دے وچنا حضور آمن ایسی محفل سجان دا کیا او جدہ نال درود نہ دل چمکے انہوں منہ چمکان دا کیا کہ زاہد شاہد وانگ جو نہیں لانی پھر پریت لگان دا کیا تو کون کسے کلام دا قسمت لیا میں ڈور دانا پانی اپنا ہاتھ قادر دے ڈور او گلہ کرنیاں سوکھیاں مردہ اکھیں پال لے دور تے آغاز کر دیا تاجدار مدینہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آقا دو جہان والد نات اس ویلے دیکھے جب آپ سرکار ساتھیہ حلیمہ نے کر تشریف لے کے آئے تو چاند دن گزرے دائیاں اس سے طرح کٹھیاں ہو کے حلیمہ نے دروازے تے جمع ہو آکھیا حلیمہ جدو اندھی رات ہوندی ہے تیری ککھاں دی کلی وچ نور دیاں شواں کیڑی چیز ہے تیری ککھاں دی کلی وچ تے ساتھیہ حلیمہ فرماندیاں نے ایسی کوئی چیز نہیں ہائے کہ ضرور ہے دائیاں نے پوچھیا کیڑی آکھیا نہیں میں او در یتیم لے کے آئیاں جنہیں تسی یتیم سمجھ کے چھا چاہتا یہ ساریاں شانہ برکتائیں اس در یتیم دے آیا لگایا دائیاں کہنے لگیاں سادیہ حلیمہ سانوں میں آقا تو جہان دے والی دا دیدار کرا دے سادیہ حلیمہ فرماندیاں نے جاؤ چلیاں جاؤ کیوں جے میرے سونے دی دید کی چاہت ہوگی تو میرے نبی نے چھاش پینا ہوگی ساریاں دائیاں واپس موڑ گئی ایک دائی دروازے تو بیٹھ گئی سادیہ حلیمہ نے پوچھا تو کیوں نہیں گئی آکھا سادیہ حلیمہ میں تیری دلیز تو انی دیر تک نہیں اٹھنا جنی دیر میں بھی سونا آقا دا دیدار نہ کر سادیہ حلیمہ نے سوچیا ذکر کر بیٹھی یہ دیوانی ہو گئی ہوئے نہ تینوں آقا دو جہان والی دا دیدار کرایا جائے بسم اللہ کر کے تاجدار مدینہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آقا دو جہان والی نے اپنے گود وچ پایا تے اس دائی نے جان کرائی تے آکھیا جا بی بی ہونا اپنا راہ پھڑ تو دائی کہنے لگی سادیہ حلیمہ خورے ٹور جاندے
जे सोना वेखदी ना बिन वेखिया सोने ते आशिक होई टुर जांदी जे सोना वेखदी ना पर रब दी कसमें हुण सोना वेख बैठियां हुण जान जोगी नहीं रही हुण जान जोगी नहीं रही जिन्नी देर सोना तेरे घर विच तेरे बूहे जीवांगी तेरे बूहे मरा सादिया हलीमा से पुछदियां ने तेरा करेंगी मैं माड़ी अखां दी खुली है तू की करे ते ओ दाई सादिया हलीमा नाल दो चार गल्लां करदी है कि मैं इत्थे की करा ते की आखदी नहीं दरिया बकरियों दा मुंजांगी मवारा लीमा ने मैनू नाल रख लै बकरियों दा मुंजांगी मवारा लीमा मैनू नाल रख लै तेरे घाट तकरांगी कम सारा लीमा मैनू